جملہ احباب، اج دی اس تقریب دے وچ جتنے دوست احباب ساڈے مہمان دور نیڑے توں تشریف لے آئے، تمام نوں میثم دا محبت بھریا سلام۔ ساڈی اج دی اس تقریب دے وچ خصوصی تعاون ساڈے بھائی جناب خان اعجاز خان ایڈووکیٹ صاحب اور جناب چوہدری فیصل للہ صاحب، ملک لیب بھلوال۔ میں بے حد ممنون و مشکور ہاں انہاں دوستاں دا۔ اس توں علاوہ جناب ساڈی اج دی تقریب دے وچ مہمان شاعر جناب محمد شاہد خلوتی صاحب میاں چنوں توں تشریف لے آئے ہن۔ بزم درد میثم ادبی سنگت دی طرفوں اسی انہاں دے بے حد ممنون و مشکور ہاں۔ اس توں علاوہ ساڈی اج دی اس تقریب ماہانہ میٹنگ بزم درد میثم ادبی سنگت دے وچ جناب محمد سجاد صاحب، محمد رضوان صاحب، رانا توقیر صاحب، جناب رانا عاصم صاحب چک مبارک توں تشریف لے آئے، عرفان گجر صاحب، مہر ارشد صاحب، محمد شراز خان، مہر غلام علی خضر آباد توں تشریف لے آئے، قمر شہزاد خضر آباد توں، جناب فیضان قادر لالی صاحب لالیاں توں تشریف لے آئے، اور جملہ احباب جنہاں دے ناں نہیں ذہن تے، انہاں ساریاں دے ممنون و مشکور ہاں اسی کہ او ساڈی اج دی اس تقریب دی زینت بنن۔ اور انہاں دی آمد بالخصوص میرے بھائی، میرے استاد بھائی جناب محمد اسماعیل سچل صاحب اور بے پناہ اور کمال محبتاں دا مظاہرہ کیتا ہے جناب حاجی محمد حیات بھٹی صاحب۔ انہاں دے واسطے زوردار تاڑی ہونی چاہیے، جنہاں نے ایہہ واقعی ثابت کیتا ہے کہ او اک اچھے استاد نہیں بلکہ اک اچھے باپ وی ہیں۔ اور انہاں نے اج اچھے استاد اور اچھے باپ ہونے دا حق ادا کر دتا ہے ساڈی اس تقریب دے وچ شرکت کر کے۔ بزم درد میثم ادبی سنگت دراصل بزم حیات ادب دی اک شاخ ہے۔ ایہہ بزماں الگ نہیں، اسی الگ نہیں۔ ایہہ اسی اپنے علاقے نوں صرف پلیٹ فارم دین واسطے اتھے دا انعقاد کیتا ہے۔ کوئی بندہ بزم حیات اور بزم درد میثم ادبی سنگت دے وچ مقابلے دی گل ذہن وچ بالکل نہ رکھے۔ مقابلے پہلواناں دے ہوندے نیں، ادیباں دے کیہڑے؟ جی۔ میں فخر پنجابی ادب، استاد الشعراء، خالق حیاتی دا پینڈا جناب رائے حاجی محمد حیات بھٹی صاحب توں اجازت طلب کردیاں کلام دا آغاز کرساں۔ اللہ تعالیٰ تہاڈے قلم وچ برکت عطا فرمائے انشاءاللہ۔ اللہ پاک نے ذمہ خود لیا ہے، تائیوں قائم وجود کعبہ۔ واہ واہ۔ ساجد بھائی، جناب میاں طفیل کلیار صاحب، عاشق راہی صاحب، بھائی سچل صاحب۔ اللہ پاک نے ذمہ خود لیا ہے، تائیوں قائم وجود کعبہ۔ زر مال دے بدلے ہر مسلم بس ہے مقصود کعبہ۔ سمجھ آوے تو بولنا دوستو، چپ نہیں رہنا۔ اللہ پاک نے ذمہ خود لیا ہے، تائیوں قائم وجود کعبہ۔ مہک صاحب، زر مال دے بدلے ہر مسلم بس ہے مقصود کعبہ۔ اور دیسی اجن دراڑ گواہی میثم۔ دیسی اجن دراڑ گواہی میثم، دیوار موجود کعبہ۔ واہ واہ۔ اعزاز عطا میرے پیر علی نوں، ہکو ہے مولود کعبہ۔ واہ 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 واہ۔ کیا بات ہے، کیا بات ہے جناب، کیا بات ہے۔ یا علی۔ بہت مہربانی۔ مہربانی۔ میں تعمیل کردا، تعمیل۔ جناب، بھرپور تالیاں نال استقبال کرو، ساڈے دوست رانا صفدر عباس صفدر صاحب تشریف لے آئے۔ عادل عباس صاحب، اسی انہاں نوں ویلکم، خوش آمدید آہدے ہاں۔ رانا صاحب، اگے آ جاؤ۔ رانا صاحب، بیٹھو۔ اینوں روکیں ذرا، روکیں ذرا۔ آ جاؤ، آ جاؤ۔ اینوں روکیں ذرا۔ جناب رانا صفدر صاحب، عادل عباس صاحب، اللہ پاک نے ذمہ خود لیا ہے، تاہیوں قائم وجود کعبہ۔ زر مال دے بدلے ہر مسلم بس ہے مقصود کعبہ۔ دیسی اجن دراڑ گواہی میثم، دیوار موجود کعبہ۔ اعزاز عطا میرے پیر علی نوں، ہکو ہے مولود کعبہ۔ واہ، واہ۔ جناب میرے بھائی، جناب سلطان علی سلطان لک صاحب دے حکم دی تعمیل۔ حالات دی بھیڑ اچ کہیں ویلے کوئی لگسی آ ٹل، میں یاد آساں۔ کیا بات۔ یاد آساں۔ بہت اچھے، بہت اچھے۔ حالات دی بھیڑ اچ کہیں ویلے کوئی لگسی آ ٹل، میں یاد آساں۔ انہاں تیریاں سوہنیاں اکھیاں چوں کائی نکلی چھل، میں یاد آساں۔ اور کسے میثم طنزیہ روپ دے وچ کیتی اکھڑ کے گل، میں یاد آساں۔ او بڑا مان ای اپنے جوبن تے جداں ویسی آ ڈھل، میں یاد آساں۔ کیا بات ہے۔ بہت مہربانی، بہت مہربانی۔ اک بندہ، استاد جی، اک چھوٹے جیہے تخیل جناب دی خدمت وچ۔ جا رہیا ہوندا میاں صاحب، بچے اوہنوں نا نکے مگر اوہدے لگے ہوئے نیں، وٹے مار مار کے اوہنوں کملا جھلا سدیندے ودن۔ اوہنوں اک بندہ روک کے تے اوہدے کولوں پچھدا ہے بھئی یار، لگدا تے شکلوں وضع قطع تیری تے خاندانی بندہ لگدا ہے، تے وجہ کی بنی ہے بچے تینوں کملا کملا، جھلا جھلا کر کے تیرے مگر بنے ودن، وٹے مریندے پئے ہن؟ وجہ کیا ہے؟ کوئی اپنی سٹوری کہانی، توں کیویں کملا جھلا بنیا ہے؟ تے او رو پوندا ہے، او روندا ہے تے او پچھدا ہے بھئی توں رنا کیوں ہے؟ تیرے روون دی وجہ کیا ہے؟ تے او ہن اوہنوں اپنی سٹوری سنا رہیا، توجہ کریسو، لطف آسی بڑا۔ او آہدا ہے، سن لے میری یار کہانی، کیوں اکھیاں وچ آیا ہے پانی۔ واہ واہ۔ کیا بات۔ سرفراز ضیاء صاحب، سن لے میری یار کہانی، کیوں اکھیاں وچ آیا ہے پانی۔ راہی صاحب، بچپن میرا لوڈا لاڈا، گلاں دا میں ہاں منہ پاڈا۔ ماں پیو دی میں اکھ دا تارا، لگدیاں دا ہم ڈھیر پیارا۔ ہر کوئی شوق توں چیندا رہیا، بالا خلق جتیندا رہیا۔ زر تے مال دی ناہی پریشانی، مہک صاحب، زر تے مال دی ناہی پریشانی، مندڑے حال دی ناہی پریشانی۔ جتیاں کپڑے سوہنے بانے، ماں میری نے روز وٹانے۔ بستہ قلم دوات انوکھے، نبھدے ہن دینہہ رات انوکھے۔ بستہ قلم دوات انوکھے، نبھدے ہن دینہہ رات انوکھے۔ سب استاد ہن پیار کریندے، ساجد بھائی، سب استاد ہن پیار کریندے، پتراں وانگوں مین سمجھیندے۔ ماپیاں مین ہا سوکھا رکھیا، بالکل ناہنے اوکھا رکھیا۔ جناب صفدر بھائی، ماپیاں مین ہا سوکھا رکھیا، بالکل ناہنے اوکھا رکھیا۔ لالی صاحب، چنگا چوکھا کھادا پیتا، ککھ بن کے نہ دوہرا کیتا۔ بھین بھرا وی تابعدار ہن، موڈھیاں نال کھلوندے یار۔ مڑ کی ہویا جی؟ او آہدے کہ طاقت مان جوانی میتھے، آ گئی رت مستانی میتھے۔ ماں پیو میرے خرچہ کیتا، پرنیوے دا چرچا کیتا۔ انج نہ کہیں دی شادی ہوسی، کوئی نہ پباں بھار کھلوسی۔ کیتا میتھے، کیتا مالک کرم کمال آ، پتر ڈھیہہ پیا پہلے سال آ۔ ونڈیاں شہر وچ میں مٹھیائیاں، میرے گھر وچ خوشیاں آئیاں۔ واہ، واہ، واہ۔ مہر سلطان صاحب، بھئی کیتا رب دا شکر ادا ہا، میری ہوئی مقبول دعا ہا۔ مڑ بھین بھرا پرنیون لگ پئے، وکھرے وکھرے تھیون۔ واہ واہ، کیا بات ہے جی، کیا بات۔ ماری وت انج جھوک نصیب اے، آ گئی غربت ڈھیر قریب ہے۔ ماری وت انج جھول نصیب اے، آ گئی غربت ڈھیر قریب اے۔ بیلی رخ بدلاون لگ پئے، میتھوں چوک چھڑاون لگ پئے۔ ٹر گئے چیت بہاراں گئیاں، سنگتاں دیاں قطاراں گئیاں۔ اور سجناں سنگ ملاقاتاں گئیاں، عیداں تے شبراتاں گئیاں۔ وسدا ویہڑا شاد نہ رہیا، کنبے وچ سواد نہ رہیا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مہربانی۔ ٹر گئے چیت بہاراں گئیاں، سنگتاں دیاں قطاراں گئیاں عادل، سجناں سنگ ملاقاتاں گئیاں، عیداں تے شبراتاں گئیاں۔ وسدا ویہڑا شاد نہ رہیا، کنبے وچ سواد نہ رہیا۔ خون دے ساجھے چھٹدے چھٹ گئے، رشتے ترٹدے ترٹدے ترٹ گئے۔ کیوں چا چھڈیا بھیناں بھائیاں، دسیاں ہوندیاں ہن رسوائیاں۔ واہ واہ۔ کیا بات، کیا بات۔ اچھا، اس توں اگے کی ہویا؟ بیوی کر لے پیکے پیارے، لے کے ٹر گئی جاتک سارے۔ واہ واہ۔ مہربانی۔ بیوی کر لے پیکے پیارے، ایہہ اس بندے نوں سٹوری سنا رہیا، منظر ذہن تے رکھنا اے۔ ہاں، منظر ذہن تے رکھنا اے جی۔ بیوی کر لے پیکے پیارے، لے کے ٹر گئی جاتک سارے۔ واپس سدیاں اوہ نہ آوے، بچیاں واسطے روح گھبراوے۔ اور چنگا ماڑا دیوے تڑیاں، میرے دم تے اوکھیاں بنیاں۔ کوئی نہیں سدیاں نیڑے آؤندا، لحظہ وی نہیں کول کھلوندا۔ اتوں عمر دا پچھلا پہر اے، طنز کریندا سارا شہر۔ واہ واہ۔ گزرے وقت ہن یاد کرینداں۔ پانی ذرا دینا جی۔ گزرے وقت ہن یاد کرینداں، اپنے دل نوں شاد کرینداں۔ جی، دکھ سناؤن لگے ہو ویندا معاملہ۔ کرینداں، اپنے دل نوں شاد کرینداں۔ بھیڑا چنگا سر تے گجدا اے، ہر کوئی موڈھے مار کے لنگھدا اے۔ واہ، واہ، واہ۔ رہی جو رت البیلی کوئی نہیں، سنگی ساتھی بیلی کوئی نہیں۔ غیر اخلاقی گال کریندن، وٹے شغل توں بال مریندن۔ غیر اخلاقی گال کریندن، وٹے شغل توں بال مریندن۔ رہ گیاں جگ تے یار اکلا، لوکی آہدن کملا جھلا۔ میثم سڑنا تیڑ جہاں دی، اج کل ہاں میں چھیڑ جہاں۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے میثم صاحب، کیا بات، کیا بات۔ مقطع مکرر۔ بہت اچھے میثم۔ بہت مہربانی۔ غیر اخلاقی گال کریندن، وٹے شغل توں بال مریندن۔ رہ گیاں جگ تے یار ہکلا، لوکی آہدن کملا جھلا۔ میثم سڑدا تیڑ جہاں دی، اج کل ہاں میں چھیڑ جہاں دی۔ دوستو، پسند آئی تے اک زوردار تاڑی ہونی چاہیے۔ واہ، واہ، واہ۔ کیا کہنے۔ جے کر، غزل دے دو شعر بس اجازت۔ جے کر قول نبھاونے نانی، قسم قرآن وی چاونے نانی۔ جے کر قول نبھاونے نانی، قسم قرآن وی چاونے نانی۔ رسیا ہم، رسیا راہندم، رسن دے ترلے پاونے نانی۔ جناب رانا صفدر صاحب، خواب وکھا کے منزل دے مین ڈیرے ادھ راہ لاونے نانی۔ میتھوں پچھ کے دل دیاں گلاں اپنے بھیت لکاونے۔ واہ، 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 واہ۔ میتھوں پچھ کے دل دیاں گلاں۔ جناب کامران امجد بھوانہ صاحب، سید اسد شیرازی صاحب، رانا عاصم صاحب، میتھوں پچھ کے دل دیاں گلاں اپنے بھیت لکاونے نانی، توں جو آخر خود ہا چھڈنا، میرے سنگ چھڑواونے نانی۔ توں جو آخر خود ہا چھڈنا، میرے سنگ چھڑواونے نانی۔ اور مانگویں ظلم دے نیزے اتے خلق میرے لٹکاونے نانی۔ اور میری تک کے جان نمانی، ہجر دے تیر چٹاونے نانی۔ تیری یاد اچ اسرے مندر پھٹ وچ آ کے ڈھاونے نانی۔ میثم اج پچھتاندا کیوں اے؟ میثم اج پچھتاندا کیوں اے؟ ہتھیں لال کھڑاونے نانی۔ جے کر قول نبھاونے نانی، قسم قرآن وی چاونے نانی۔ آخری دوہڑا جی۔ ہم قیمتی نگ پابند ہو کے ہک نقلی چھاپ اچ نبھ گئی۔ واہ، واہ۔ جس بندے نوں سمجھ آئی، بڑا لطف ہوسی۔ واہ، واہ۔ ہم قیمتی نگ پابند ہو کے ہک نقلی چھاپ اچ نبھ گئی۔ او چنگے ماڑے دی پرکھ نہ کر سکیوم، بس میل ملاپ ناپ اچ نبھ گئی۔ اور کوئی کم دا سنگتی مل پوسی، اسے تول تے ناپ اچ نبھ گئی۔ نبھ گئی۔ رہیا میثم اپنی ڈھونڈ دے وچ، ساری اپنے آپ اچ۔ واہ، واہ، واہ۔